چڑھدے تے پنجاب ولوں جگنی السلام علیکم پیش کردا۔ تے جناب، تہاڈا میں بڑا شکر گزار ہاں، تسی جگنی نوں لائک بہت زیادہ کر رہے ہو۔ تے ماشاءاللہ جیوندے رہو، ہسدے رہو، آباد رہو۔ تے جناب، گل اس طرح دی ہے، کل میں ویڈیو نہیں بنا سکیا۔ کل میں کوشش بڑی کیتی ہے تے اوہ فیر مینوں بھراواں دے اوہ فیر فون وی آؤندے رہے نیں، کمنٹ وی آؤندے رہے نیں کہ یار جگنی، تیری اج ویڈیو کیوں نہیں آئی؟ تو جناب، فیر میں مجبور بہت زیادہ ہو گیا ساں، نہیں ساں آ سکیا۔ تے جناب، میں تہانوں اک گل سنا رہیا واں لاہور دی۔ میں کل لاہور گیا ساں۔ اچھا۔ تے ایہہ جیہڑا ایہناں پایا نا رولا، اختر لاوا لاہور دا پاوا۔ ایہہ اختر لاوا لاہور دا پاوا جیہڑا ایہناں ایویں رولا پایا، اوتھے دی حقیقت تہانوں میں دسنا کی ہے۔ اوہ جناب، میں نا اوتھے انج ای دل کیتا، میں آکھیا ایتھوں نا کوئی جوس the glass پینے آں۔ اچھا۔ اوہ بھا جی، اوہنے کی کیتا سی، 60 روپے اوہنے گلاس لایا سی۔ 60 روپے اوہنے گلاس لایا تے میں کہیا، یار، اک گلاس دے۔ اوہ میں جناب پیتا وے، مینوں آہندا، ہاں جی، ہور؟ میں کہیا، ہور بنا دے یار۔ اوہ میں جناب دو گلاس پیتے نیں، میں کہیا، کنے پیسے نیں؟ آہندے، 740 روپے۔ میں کہیا، ایہہ کاہدے؟ آہندا، اتے ویکھاں کی لکھیا۔ میں کہیا، اتے توں 30، 60، 60 لائے سن، ایہہ اتلے کتھوں آ گئے نیں؟ تے اوہ دو ترے نا بندے ہور سن نال۔ اوہ جناب، اوہ جنا آکھن، بھا پیسے کڈھ فٹو فٹ۔ پیتے نہیں، ایہہ کیہڑا دور ہے؟ میں آکھیا، لے بھائی جگنی آ جا تے گیا وے اختر پاوے دے شہر۔ تے فیر ایہناں نوں پتہ کوئی نہیں جگنی وی آیا ہے۔ ہائے۔ میں فیر جگنی اوتھے کیویں ماری کٹ فیر۔ اچھا۔ میں کہیا، جگنی تیرے کول ٹائم ہے بڑا تھوڑا، ساریاں نوں پلڑے پا دے۔ اچھا۔ تے ایتھے روڈ وی بند ہو جائے، جتھے ایہناں ریڑھی لائی، ایہناں نوں پتہ لگے کوئی آیا سی۔ ہائے، جگنی لاوا۔ ہاں، اوہ بھا جی، فیر اوتھے جگنی فیر پورا لاوا ہو گیا۔ اچھا۔ اوتھے جناب میں اس طرح کیتا، میں فیر نا اپنے ذہن انج کر کے نا ہتھ اتے، جناب میں پولا پولا نال ہی تھلے جا پیا۔ اچھا۔ اوہ جناب میں اوتھے ڈگ پیا۔ اوہ بھا جی، ادھروں کوئی پیر جھس رہے، کوئی تلیاں جھس رہے، کوئی ناساں میریاں گھٹدا پیا۔ اوہ جناب مینوں ہلان کوئی نہ، تے میں بڑا اوکھا ہو کے میں اپنا ہاسا گھٹیا سی۔ اچھا۔ میں کہیا جے تے میں پیا نا ہس، ایہہ جناب مینوں دو گلاساں دے مینوں نا ڈبل پیسے دینے پینے نیں۔ ایہہ تے کنے، 60 تے 60 ہوندا، اوہدا ناں کی 120۔ ایہہ کتھے 1000 دے لاگے گل لے گئے نیں۔ اختر پاوا لائی پھردے نیں، ایتھے جگنی آیا ہے۔ اوہ جناب فیر اوہناں اس طرح کیتا، اوہناں فٹو فٹ اوہناں نے بھا جی 1122 والیاں نوں فون کیتا۔ اچھا۔ اوہ جناب اوہ آئے دستی۔ اوہناں بھا جی کوئی ٹریفک وی کھلی، تہانوں پتہ لاہور دے وچ فیر چھوٹے چھوٹے سڑکاں ہوندیاں نیں۔ ہاں۔ ریڑھیاں لگیاں ہوندیاں نیں، سڑکاں ہوندیاں کھلیاں نیں۔ اوہ ریڑھیاں نے جیہڑا نا اوہ سوڑیاں کیتیاں ہوندیاں نیں۔ اچھا۔ اوہ جناب اوہناں مینوں فٹو فٹ نا ایمبولینس دے وچ پایا۔ ہاں۔ تے آہندے نیں کہ بھائی گل ایہہ وے کہ ایہنوں نا چنگی طرح دتھ دتھ چیک کرو۔ ہاں، ہاں۔ اوہ وی گل کردے نیں کہ بھائی فوت تے نہیں ہو گیا؟ ہاں، میں اوہناں نوں آکھیا، گل سنو میری۔ میں جناب اٹھ پیا۔ اچھا۔ آہندے نیں، ایہہ کی توں تماشا کیتا؟ میں کہیا، بھا جی، میں واں جگنی، آیا ہاں اختر لاوے دے شہر۔ اچھا۔ ٹھیک ہے، میں ایتھوں پی بیٹھا جوس the glass, دو پیتے نیں۔ اچھا۔ اوہ بندے ہن 120 تے منگدے نیں پئے 700۔ اچھا۔ تے آہندے نیں، اچھا۔ میں کہیا، مینوں اس طرح کرو، ایہہ تھوڑا جیہا اگے جایا جے نا تے میرا اوتھے سائیڈ تے رکشہ کھلوتا، مینوں اوتھے لاہ دیا جے۔ اچھا۔ اوہ بھا جی وچ ہس ہس کے دورے ہو گئے۔ 1122 والے۔ اوہ آکھن، واقعی توں جگنی ہے یار۔ ہاں۔ ہیں؟ میں کہیا، یار گل سن میری، انج وی ہوندا سہی ہے۔ ہاں۔ یار ایہہ ساری دیہاڑی روز دیہاڑی لوکاں نوں مٹھدے نیں۔ ہاں۔ 30، 60 the glass ہے۔ ہاں۔ اوہ جے کوئی بندہ وچ کوئی ماڑا ہوندا ہے تے اوہ دل دی کٹ ہی اوہنے کھانی ہے۔ ہاں۔ تے مینوں آہندے فٹو فٹ پیسے دے، تے میں یکدم you turn لے گیا فیر۔ میں اوہ بے ہوش ہو گیا، تہاڈی مہربانی، تسی آ گئے، تھوڑا جیہا اگے مینوں لاہ کے تسی جاؤ۔ بس گل ختم۔ اچھا۔ اوہ آکھن لگے، یار توں اپنا نمبر دے سانوں۔ نہیں تے توں آکھیا نہیں سبسکرائب کرو مینوں؟ میں اوہنوں آکھیا، ہاں۔ میں کہیا، میرا جگنی وائب چینل، ہاں۔ ایہنوں جناب تساں سبسکرائب کرنا۔ تے نالے اپنے بھرا جگنی دیاں گلاں سنیا جے۔ تے جناب گل ایہہ وے، اینی کو گل سی، مینوں کجھ وی نہیں۔ میں ٹھیک ٹھاک ہاں۔ پر گل ایہہ وے کہ مینوں غصہ اینی کو گل دا لگا ہے۔ ٹھیک ہے۔ دو گلاس پیتے نیں، ریٹ اوہی لکھیا۔ یکدم ریٹ بدل کیویں گیا؟ مینوں اس گل دی سمجھ نہیں آئی۔ ایہہ سوال کیہدے کولوں پچھ رہیا توں؟ ایہہ جناب سوال میں پچھ رہیا واں اوہناں دے کولوں جنہاں ایمبولینس مینوں کھڑیا سی۔ نہیں، نہیں۔ مطلب لاہور دی مناسبت نال کیہدے کولوں پچھ رہیا سوال ہے؟ اختر لاوے کولوں پچھ رہیا؟ اختر لاوے کولوں۔ میں کہیا بھائی اختر لاوا، ایتھے جگنی وی لاوا ہے۔ ہاں۔ توں کلا لاوا نہیں۔ توں کلا لاوا نہیں، توں ایہہ لاوا ایں۔ ایتھے لوکاں دی ریڑھیاں توں داء پیا لوانا لوکاں کول۔ ہاں۔ ہیں؟ وڈا لاوا۔ پکی گل اے، اختر واقعی پاوا ایں، توں لوکاں کول حصے لینا ایں۔ ہاں۔ ماڑے بندے توں تے پھوانا ایں۔ اوئے ہوئے۔ تے مہربانی، اینی کو گل سی۔ کل اسیں ویڈیو تاں نہیں بنا سکے، میرے نال اوتھے آہ واقعہ ہویا۔ تے جناب صدمے چ رہیا۔ ہیں؟ صدمے چ رہیا کل۔ صدمے چ بھائی ویکھو گل۔ صدمے چ نہ رہندا تے ہور کی کردا؟ ہاں۔ بھا جی ویکھو، 120 بندے نیں، اوہنے 700، 750، 800 روپیہ اوہنے بنا چھڈیا۔ میں اوہتے کی کردا؟ ہاں جی۔ اینے دا ہے سہی جوساں دے گلاس دو۔ تے میں بڑا فیر میں افسوس آیا، میں کہیا یار ویکھ اختر پاویا، تینوں سوچنا چاہیدا کہ جتھے کوئی آواز پیندی اے، اختر پاوے دی پیندی اے، بھئی چنگا توں پاوا مشہور کرنا پیا۔ تے جناب، اینی کو گل سی جگنی دی، تے انشاءاللہ فیر حاضر ہوواں گے۔ مزید اسیں کوشش کراں گے کہ چلو آئندہ اسیں چھٹی نہ کراں گے۔ تے چلو تہاڈی خدمت وچ حاضر ہوندے رہواں گے۔ السلام علیکم۔ اور ایہنوں لائک کریا جے تے اور سبسکرائب کریا جے تے اپنے بھراواں نوں شیئر کریا جے۔ السلام علیکم، شکریہ۔